عاصمہ صاحبہ بنا رہی ہیں جی املی آلو بخارے دا پانی، جیہڑا صبح صبح بنائی دا، پیوی دا۔ تو تیار کر رہی ہیں۔ تو ابھی سارے خرم ہونے ستے نیں، اوہ باقی کمیل ضامن اوہ سکول دی تیاری کر رہے نیں۔ ایدھر بن رہیا پانی۔ ہاں جی، جوس وی بنانا اے۔ اوہ تھوڑا امب تسیں لے کے آئے دے او نا رات دے، تے اوہ ددھ وی پیا سی تے میں کہیا چل جوس بنا لیندی آں، پانی وی بچیاں نے پی کے جانا اے۔ تے املی آلو بخارا بھیونتا سی تے اوہدا میں بنا رہی آں شربت۔ ایہہ بنا کے پہلے ایہہ پیواں گے، بچیاں نوں وی ساریاں نوں دیواں گے۔ فیر اس توں بعد میں نا ایہہ امب دے چھلکے وغیرہ اتارنے، کٹنے نیں تے اوہ جوس بنا کے اوہ وی بچیاں نوں دیواں گی۔ میں کہندی بچے صبح صبح دا ناشتہ کر کے چل لیٹ ہون ڈئے نیں، تیار کر لو جلدی جی۔ نہیں، میں اوہ تیار کرنا اے۔ ہاں۔ چلو پھڑو یار، پھڑ لو میرا پتر۔ ایہہ دتا جا رہیا۔ ہاں، ایہناں نوں پانی دئی دا، کمیل نوں تے ضامن نوں، لو پیو تسیں ٹھنڈا پانی املی دا۔ تہانوں بھکھ لگے کتے، کیوں کمیل؟ ہاں جی۔ ہاں۔ کمیل نوں بھکھ لگے کتے، روٹی کھا کے موٹا ہویا کتے۔ ہاں، تسیں وی لو۔ چاول، رات چاول جیہڑے پکائے سی، اوہ جناب ضامن نوں پا کے تے ہن اگے پانی پیتا نا مٹھا املی والا شربت، تے ہن چاول میں کولی کولی کھان گے۔ تے جوس پتہ نئیں ایہناں نے ہوندا بندا کہ نئیں، چلو بن جائے تے چلو اوہ وی پی لاں گے۔ اوہ میں بناؤن ای لگی آں کہ چل فیر بن جے چھیتی تے اوہ وی پی کے جاواں۔ ہاں۔ تے اوہ نا تے اوہ فیر بچے ناشتہ تھوڑا تھوڑا ہونا تے فیر جاندے جاندے بھکھ لگ جاندی اے۔ کیونکہ اوہ تے فیر ایہناں نے آ کے منگنا آ دوپہر نوں تے۔ چلو فیر وی کھا لیندے، اگوں مونہہ چ پایا چنگا ہوندا نا۔ چلو ٹھیک اے، بنا دیو۔ تے ایہہ کی کہندا، کمیل نوں دیو۔ کمیل نوں وی پا کے دتے تے کمیل کہندا نئیں، میں نئیں کھانی۔ ایہہ وی کوئی گل نئیں۔ ہاں، بھائی، صحیح نئیں ویسے تیار ہوئے تلاں وچ نا۔ آہو۔ اچھے صحیح آن گے، اوہ اس طرح نکلدی اے، گری اس طرح نکلدی اے، آرام نال ای، پتہ ای نئیں چلدا۔ اور اس طرح ای امب۔ میں کہندی میں وی بہت اے، دو ای ہو جانے نیں۔ پکی کر۔ کھچ کھچ کے لیاندا اوہ۔ ہاں، ایہہ دیکھو جی، ماشاءاللہ، ہن میں جانا سکول دا، ہن ٹائم وی لگدا ہون ڈیا۔ تے ایہناں نوں آپ ای کھلا لیا، کھلو یار، پی کے تے کھا کے تے فیر جا، تہاڈی مہربانی اے۔ بعد چ بنانا اے، دل کرنا کہ کمیل نے نئیں پیتا، ضامن نے نئیں پیتا، ہائے، انج تر گئے نیں۔ کیوں کمیل؟ پاپا نے خراب کر لیا۔ ددھ رکھایا اے فریج چ، ددھ، اوہ ددھ نال رکھایا اے تے اوہ کڈھا کے لیا کے سٹتا ای۔ تے چینی وی نال ای پا لے، چینی وی پا لے یا مکس ہو جائے گی؟ ہاں جی، چینی نال ای مکس ہو جاندی اے۔ ہاں۔ بعد چ کتھے پا کے تے مکس کرنی پیندی اے۔ جنا کو بھائی ہوندا نا کردی آ۔ کل وی ریاض میں نے ڈرپ لوائی ہیگی، ڈرپ کل وی، پرسوں وی اوہی سوچیا وی چل یار جنا ہوندا ایہہ وی نال کر لے پی لے۔ تو کہندی ایہہ ڈرپ میں تاں لوانی پئی آ کہ مینوں تھوڑی جیہی بہتری محسوس ہوندی اے، کمزوری اینی کو آ، کمی ہے ای نئیں، جگر چ خون پانی نئیں بناؤندا۔ تے فیر تاں تینوں میں کہیا توں ڈرپ لوانی تے کوئی تھوڑا آسرا جیہا تینوں لگدا اے۔ ہاں جی، آسرا تے لگدا اے تے ویسے اوہ اچھی لگدی اے، ٹھنڈیاں چیزاں وی اچھی لگدی اے۔ ویسے کئی کچھ دسدے نا وی تھوڑا جیہا میدے دے توں اپنے ٹیسٹ کرا آ۔ لا دے کچھ کر تے فیر جا کے چلنی اے۔ ڈھکن وی ٹٹ گیا، مڑ کے لیاندے نئیں، ملیا ای نئیں ہیگا۔ مٹھے دا جوس ہو گیا تیار۔ بسم اللہ۔ دیگچی چ پا دینا اے کھلے برتن چ۔ میں تاں کہندی آں کسٹرڈ بن گیا۔ آہو۔ ہن کسٹرڈ ایسے اُتے نا تھوڑا جیہا میوہ لا کے تے فریج چ رکھ دیو۔ آہو، ہاں جی۔ تے کسٹرڈ بن گیا۔ آئس کریم بن جائے گی جناب پوری۔ ہاں جی۔ کسٹرڈ۔ کسٹرڈ وی انج دے ہی ہوندے نا، اوہ وی، اوہ کی اے بس۔ کسٹرڈ انج دے ہوندے، اوہ ایہہ اوریجنل کم اے۔ تھوڑا پانی پانے آں وچ، سنگنا بہت زیادہ۔ ملک شیک ایہناں نوں پیتا جا رہیا۔ ایہہ وی کدے کدائیں ہوندا، جنا کو فروٹ مہنگا اے یا چیز مہنگی، کتھے بندا ایندا، کتھے لیائی دا، کدے ہوندا۔ چلو ایہہ وی چلو اوتھے بیٹھا سی میں تے اوہنے دے دتے امب، میں لے بنا لئیں۔ کتھوں صرف پیٹی نال لگے ہوندے نیں تے فیر اوہ گاہک نوں دندے آ، گاہک نہیں پاؤندا ہیگا۔ ہیلو کمیل، ہیلو، جلدی کرو۔ میں بچیاں نوں بھیجنا سکول۔ بچیاں نوں دتا، جوس پی لیا بچے، سکول جا رہے نیں، ویسے لیٹ ہو رہے نیں۔ اسیں ایہناں نوں بھیج کے تے بعد چوں ناشتہ وغیرہ کرنے آں، جو وی کرنا۔ اسیں وی ویسے جوس ہی پی کے صبح دا ناشتہ کرنا اج۔ تے کھانا شانا میں کہندی ذرا گھڑی ٹھہر کے بناواں گے۔ اک دفعہ ایہہ ہن پانی وی پی لیا۔ ہاں، چلو، اوہنے جانا سکولوں آ گئے فیر۔ شربت وی پی لیا آ تے جوس وی پی لیا تے رج ہوئے نا، کنا کو کھانا کھانا ہوندا۔ ویسے وی گرمی آ نا، دل ہی نہیں کردا ہن۔ صبح ناشتہ وغیرہ کر کے تے ایہہ کم شروع کیتا۔ ایہہ تھری سی میری پٹن والی تھری نا، پہلے دروازے دی تھری ہوندی سی تے نیویں ہو گئی سی۔ ایہہ وی ساری گلی توں نیویں ہو گئی، ڈب گئی سی۔ گلیاں بندیاں کوئی نہیں، اپنی مدد آپ ہی کردے رہی دا، مٹیاں پاؤندے رہی دا۔ ہن فیر نیویں ہو گئی سی۔ گیٹ میں لوایا اُتے کر کے نا، تے ایتھے تھری بنانی تے پہلی تھری پٹن والی، اوہ پٹ رہے آں۔ تے اوہدا عاصمہ نے کافی گند گلی پیا ہویا سی، عاصمہ ایہدی صفائی لگ پئی کرن۔ میں کہندا ٹھنڈا ہوندا فیر توں کر لیندی، دھپ چڑھ گئی۔ میں کہیا سی، میں کہیا تسیں لگے دا، چل میں نال ہو کے تے کاہڑاں گند۔ آہو تے ہے لگا سی، توں جلدی آ کر کے نا، تے توں جا فیر اوتھے، میں کر لاں، ہلے کھلار پینا اوتھے مٹی مٹی دا۔ کوڑا کاڑا سٹ لاں میں۔ آہو، مٹی دا کھلارا پینا سی۔ ہاں، میں تینوں کہیا وی اگے ٹھیک نہیں ہلے، توں تے ایویں ادھروں جانا پہلوں۔ ٹھیک نہیں تے۔ آہ۔ ساہ چڑھیا تینوں تاں کہنا، میں ہلے مٹی دا کھلار چکنا تے فیر آہ کرنا سی صفائی نال ہی، میں چکا چلدا۔ چلو، میں کہیا مٹی مُٹی ساری فیر ایتھے آ جائے گی نا، سٹی جائے گی۔ مٹی سٹی جائے گی۔ چل ٹھیک اے۔ ایہنوں اوہ پا کے چیز تے جا فیر۔ آہ یار، ہارمونی کدھر لے پئے نیں؟ پا کے سٹاں گی۔ تے چلو جی، دھپ وا کافی ہو گئی تے میں وی تھوڑی بہتی پٹاں، جنی پٹی جاندی، پٹی جاندی اے، فیر باقی چھاں ہوندی اے، فیر کراں گا نہیں تے میں۔ اوئے، ایہہ پٹی جاندی پئی تھوڑی۔ آہو، ایہہ بڑی سخت آ۔ کی کرنا اے؟ آہو، چنگی نپی، چنگے سیمنٹ اوہنوں چاڑھ کے فیر بنائی، چنگا سیمنٹ اوتھے لبھیا۔ باہر گلی دی صفائی کر کے آئے آں، ایہہ ہن اسیں تے تھک گئے آں، تے بھکھ لگ گئی اے۔ تے میں نا آٹا کل دا کچھ رکھیا سی، آٹا نا تھوڑا جیہا نا کھٹا کھٹا ہو گیا خمیرا، تے میں ہور آٹا پا کے وچ چینی پا کے نا، تے آٹا چینی پا کے تے ایہہ گن لیا۔ تے ہن اسیں ایہہ مٹھے بھٹورے بنانے آں، بچے کھان گے، دوپہر the time اے، بچے بہت خوش ہو کے کھا لیندے نیں ایہو جیہے۔ ہاں جی، تے ماشاءاللہ بناؤ جی۔ ایہہ کی سارے پیڑے پیڑے بنا کے رکھنے نیں؟ ہاں جی، ایہہ پیڑے میں بنا رہی آں، میں آں کلی جنی، ہور کوئی نال ہوندا تے فیر اوہ کہ چنڈ چنڈ کے مینوں دئی جاندے، میں چھیتی گھیو چ سٹی جانے سی۔ ہاں جی، تے کڈھی جانے سی تے پہلے توں بنانی ہوندی اے تے اوہ میں کدے ویکھیا نہیں، اج میں ویکھیا، پہلے کدے غور کرنا میں اگے تے کی کردے آ کی نہیں۔ چلو، میں ایس واسطے پیڑے کر رہی آں کہ چھیتی ہوئے گا، نال نال میں چنڈ کے اک کڈھ لاں گی، دوسرا سٹ لاں گی۔ ہاں جی، ایہہ سوٹ والے پایا جناب، واہ جی واہ۔ ایہدا تحفہ آیا سی، اوہ سوٹ پایا، باجی نے گھلایا اے۔ ہاں جی، کل میں نا ایہنے دوپٹہ نہیں پا کے ویکھ لیا۔ نہیں، دوپٹہ نہیں سی ہے۔ ہور ہی لیا، اچھا۔ ایہہ تے میں کل دا پا کے ویکھ لیا اے، صحیح اے ماشاءاللہ، صحیح اے، اچھا لگا، پیارا اے۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ تے بھٹورو ایہنوں اسیں کہندے آں پنجابی چ، بندے نیں مٹھی روٹی دے نال پھلدے نیں اور کھادے نیں مٹھے مٹھے۔ آئل پایا، آئل دے وچ کڈھنے آ۔ ہاں، اک اک سٹی جاواں گی تے فیر کڈھی جاواں گی نال نال۔ ٹھیک اے۔ آہ جی، ویلنا شروع کرنا۔ اک اک ویل کے رکھنا۔ ہاں جی، ایہہ ویلن نال تاں نہیں ویلنا، ویسے ہتھ نال ہی ویلنے آ۔ تے میں نا اوہ ویسے لاگے رکھیا کہ آٹا کشکا لانا پیندا اے نا، تے فیر نیچے گردا اے۔ تے کراں گی ہتھ نال ای میں ایس طرح۔ بھکھ تے مینوں وی لگی اے، میں وی کھاواں گا، بچیاں نے وی کھانا، بچے وی کھان گے تے میں وی، ساریاں نے کھانا جناب۔ ہاں جی، ہن بنانے، ہن تے ساریاں نے کھانے نیں۔ ہاں۔ ایہہ کہ میں تے گل کیتی اے نا، بچیاں نے کھانے۔ ہاں۔ تے تسی وی کھانے آ، اسی وی کھانے آ۔ ایہہ کہ سالن نال وی کھادے جاندے نیں، مزہ آندا آ۔ ہاں، سالن نال وی کھادے جاندے نیں۔ ہاں جی۔ مٹھا ہلکا جیہا وچ رکھیا ہوندا تے فیر اوہ کھادے جاندے سالن نال۔ صحیح اے، ایہہ تے ہن مٹھے آ نا، تے لونے وی بندے نیں۔ ہاں۔ لونے بنا کے نا وکھرے، جیہڑے وی جنہاں نے ایہہ بنانے ہون لونے مٹھے، ہاں۔ اوہ وکھرے آ، اوہدے وچ سالن نال کھا لیندے، کولی سالن دی لے کے۔ ہاں۔ بڑا مزہ آندا، پتہ نئیں کنے کنے بیٹھے بیٹھے کھا لیندے آ۔ ٹھیک۔ میں کہندی آں 10-10 بیٹھے کھا چھڈدے نیں۔ جناب، کئی ساڈے بھین بھائی جیہڑے نیں اوہ پکاندے وی ہون گے، شاید اوہناں نے پکائے، بناندے جاندے ہون گے اوہنوں بھٹھورا۔ اسیں تے بھٹھورو کہنے آں یا بھٹھورا کہنے آں پنجابی زبان چ، ہور وی کوئی زبان بولی جاندی۔ اسیں تے واقعی ایہی کہندے کہ بھٹھورو اے۔ تے بچے بھٹھورا کہیا جاندا یا بھٹھورو کہیا جاندا۔ ایہہ ہوندا۔ صحیح اے، پھلے پھلے تے ذرا بندے نیں تے اچھے لگدے نیں۔ ہاں جی۔ پتہ نئیں لگدا ہو گیا گھیو گرم۔ میرا گھیو گرم آ تے اگ تھلے گھٹ کر لئی۔ جس طرح دا آٹا اے نا، پھٹ جاندا اے۔ آٹا وی نویں کنک دا لیاندا نا۔ چکی والے نویں کنک دا آٹا پینہہ ڈئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ایہہ دیکھو جی، اک بن گیا۔ ویسے اک، دو، اک آ جاندے وا۔ میں کہندی آں چھٹ نہ پے جائے، پرے ہو جاؤ۔ اوہدے نال مٹھے سوڈے نال پھلنے سی، اوہ تے چونڈی پا جاندی سی۔ ہاں جی، آٹا نواں تے عاصمہ کہندے مٹھے سوڈے نال پھلنے، مٹھا سوڈا مساں پا لیندے، مٹھا سوڈا ایہنے پایا نئیں۔ مٹھے سوڈے نال ہور آٹا لمک جانا سی میرے کول۔ جس طرح دے وی بنن گے، آمین کر کے کھا لو۔ ہور ایہنے پھل جانا، اچھا بن جانا سی۔ تو ایہہ آٹا وی نواں اے تے ایہہ ویسے وی نئیں بندا ہیگا، نویں دانے دا آٹا۔ ایہہ اکثر بارش بورش ہونی، موسم ٹھنڈا ہونا تے فیر بناندے نیں، بارش ہونی تے جدوں فیر کہنا چلو بھٹھورو بنائیے۔ ہاں جی، ایہہ والا آہستہ آہستہ صحیح ہوندے پئے، ایہہ مساں کولا، ایہہ دیکھو۔ کولا ای کڈھ لیا میں۔ جے کولے کڈھے نیں، آہستہ آہستہ پتہ چلنا کہ اوہ لا ایہدا جیہڑا تاء دا نا، پہلے پہلے اک دو دن جی ہن مکمل بندے فیر بچیاں نے سکولوں آنا تے اوہناں نے آ کھانا نا، ایس طرح رکھنے نیں ڈبے بند کر کے نا، نرم ہو جان گے نالے۔ یہ غفران بھی کھا رہا ہے۔ غفران، مزہ آیا؟ ہیں؟ ہاں جی۔ مٹھا اے؟ صحیح مٹھا، میں تے چکھیا ای نئیں۔ ہیں؟ صحیح اے لونا۔ کھا کے ویکھاں میں؟ نئیں، کھاؤ، کھاؤ، میں کھا لینا اوتھوں میں۔